ادھروں آواز آنی ہے کملی والے میں ڈگ چلے آج میرے آقا نے ادھر دوڑ کے جا کہ انہوں سارا دینا ادھروں آواز ہونی ہے کملی والے میں پیاسا ہی مر چلے آج نبی پاک دوڑ کے انہوں حوض کوثر دا جام پلانا ہے ادھروں آواز ہونی ہے کملی والے اب میریاں نیکیاں گھٹ گئیاں آج میرے نبی دوڑ کے جا کہ ادھا پلڑا بھاری کر دینا ہے مڈیر والے پتہ چل گیا ایتھے ہی ہر پاسے محمد محمد نہیں پہیوں دی اوتھے بھی ہر پاسے محمد محمد ہونے حاضری تے سائیاں دی بارگاہ پیش کرنی ہے نا تسی بس جا کے سبحان اللہ فرماؤ میں تنو مدینے چھاڑا ہوں ہاتھ چوکے بولو چاہو سبحان اللہ اے اجے زیر تعمیر مکان بیخ لو سنیاں نو آشرف حاصلے کہ لوگاں دے مکان بنیا 100 سال ہو گئے مسیطہ بنیا 100 سال ہو گیا تے میلاد دی محفل ایک نہیں ہوئی ساڑھے اجے بنیادہ ہی ہو دیا تے میلاد دی محفلہ پہلے شروع ہو جائیں اسی اجے مکمل بھی نہیں کر دے تے میلاد پہلے کروا لینے اللہ تعالیٰ نے شرف سنیاں نو عطا کیتا ہے قول اعتباری نے عدد کی تھی انَّ صَلَاةِي وَنُسُكِي وَمَحْيَايَ وَمَمَاتِي لِلَّهِ رَبِّ العالمین کملی والے نے عرض کی تھی یا اللہ میری نماز بھی تیرے واسطے میری قربانی بھی تیرے واسطے میری زندگی بھی تیرے واسطے میری موت بھی تیرے واسطے فرمایا وَمَحْيَايَ وَمَمَاتِي لِلَّهِ رَبِّ العالمین عرض کی تھی یا اللہ میرا آنا بھی تیرے واسطے میرا جانا بھی تیرے واسطے اللہ نے فرمایا کملی والے آؤ کہ تیری نماز بھی میرے واسطے تیری قربانی بھی میرے واسطے تیرا آنا بھی میرے واسطے تیرا جانا بھی میرے واسطے کہ تیرا سارا کچھ میرے واسطے بے میں رب بھی دسنا چاہنا میں رب بھی جو پیا کرنا تیرے واسطے پیا کرنا محبوب دا پیار ویکھو ایک کہندہ میرا سارا کچھ تیرے واسطے تے اتو آواز ہوں دی اسی بھی جو پہ کرنے ہیں تیرے واسطے پہ کرنے ہیں اللہ دا بھی سارا کچھ محمد واسطے اللہ فرماسی جو کرنے ہیں تیرے واسطے کرنے ہیں یہ دا پنجابی جو ترجمہ کریے ترجمہ یہ بندہ کی نہ کی تیار نے ایک یار واسطے کی لکی تیار نے ایک یار واسطے کی لکی تیار نے ایک یار واسطے رب محفلاں سجائیاں نے سرکار واسطے اور دل یاد لئی بنایا تعریف لئی زبان اے دل یاد لئی بنایا تعریف لئی زبان اکھیاں بنائیاں سونے دے دیدار واسطے اکھیاں بنائیاں سونے دے دیدار اے دیدار واسطے کی لکی تیار نے ایک یار واسطے سارے بولو سارے بولو آمین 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 ماشاءاللہ واہ واہ واہ
تسی میرے وال ویکھو تو سبحان اللہ فرماؤ بھائی تسی اچھی سبحان اللہ نہیں بول دی تے میرے تے تواڈے گاؤں چ بس ایک نہر دا فاصلہ ہے تے تسی میرے گوانڈی ہمسائے دا حق بہتا ہوندا ہے جے تانوں دنیا نے کیمرے دے اکھ نال ویکھ لیا تو اکھ نے ساڈے کول نہیں سبحان اللہ کروا جاندے ہو تے اپنے گوانڈی تواڈے کول بولدے ہی نہیں تھوڑا زور لگا کے بولو سبحان اللہ کی نہ کیتا یار نے کہ یار واسطے لولا کلمہ خلقت الافلاق لولا کلمہ خلقت الارض لولا کلمہ اظہرت الربوبیہ اللہ فرماندا سونے تینوں نہ بناندا آسمان نہ بناندا تینوں نہ بناندا زمین نہ بناندا جے تینوں نہ بنانا ہوندا تے میں اپنا رب ہونا ہی ظاہر نہیں سے کرنا پتہ لگ گیا کی نہ کیتا یار نے کہ یار واسطے سارا کچھ رب نے فرما سونے ہے ہی تیرے واسطے اساں جو کیتا تیرے واسطے کیتا ساری کائنات اللہ نے بنائی تے اس واسطے کہ میرے محبوب دا ذکر کیتا جاوے گرامی قدر حضرات اللہ نے فرمایا ورفعنا اللہ کا دے اندر لام ملکیت دیئے میں آسان کر کے عرض کراں ورفعنا اللہ کا اللہ نے فرمایا آ جڑی بلندی ہے نا محبوب اے اساں تینوں دے دیتی ہے توجہ ہے سبحان اللہ محبوب بلندی اساں تینوں دے دیتی اے دا مالک تینوں بنا دیتا ہے ایک ہوندہ دینا ایک ہوندہ دے دینا مثال دے طور تے تسی گھر جاؤ تے گھر والے کو او فلاں چیز میں دیتی سی او کتھے وے او فلاں برتن کتھے وے تے گھر والے کہیں جی ہم سایاں نو دیتا ہے تے تسی کو منگوا لو تے گھر والے کہیں جی دے دیتا ہے پتہ لگ گیا دینا ہو روندہ تے دے دینا جیڑی چیز دے دئیو مڑ واپس نہیں لئی دی اللہ فرماتا ورفعنا لکا آ جڑی بلندی ہے نا محبوبہ اے اسا تینوں دے دیتی ہے ان جنوں تیرا دل کرے تو انہوں بلندی دے دے ان نہ بلند کرے تے ابو لہب بارے گورے نو بلند نہ کرے تے بلند کرتے آوے تے بلال ورگے کالے نو کعبے دی چھت تے چڑھا دے اندر پتہ لگیا بلندی مصطفیٰ دیئے اللہ نے دے ہی مصطفیٰ نو دیتی ہے ان جنوں کملی والا چاہوے بلند کر دے وے جنوں سونا چاہوے بلند کر دے وے ایک دن نا اس طرح صحابہ اس طرح تے نہیں چلو وہ صحابہ سن کھڑے سن نبی پاک جمعہ پڑھا رہے حضور نے فرمایا بہ جاؤ کی فرمایا بہ جاؤ جتھے کسی نے جگہ ملی اتھے بیٹھ گیا حضور دے صحابی حضرت عبداللہ بن مسعود جے گلی چپے ہوں دے سن اتھے حضور دی آواز کانے چکی اتھے ہی بہ گئے کسی آکے حضور نے عرض کی تھی عبداللہ بن مسعود گلی چ بیٹھے نے حضور نے فرمایا بلا کے لے آؤ وہ آکے نا پھر او تے کھڑے ہو گئے حضور نے فرمایا ایک گلی چ کیوں بیٹھے سو عرض کی تھی یا رسول اللہ میں نے گلی چ تواڈی آواز کی بہ جاؤ میں سمجھا حضور نے میں نے فرمایا میں اتھے بہ گیا حضور نے فرمایا ہن اگے آ تے پہلی صفحے چ بیٹھ عرض کی تھی سونے کیوں فرمایا جڑے محمد دے آنکھیں لگ جانو پیچھے نہیں رہندے پھر وہ اگے ہو کے لگے پتہ لگیا بلندی مصطفیٰ دیئے وہ جنوں دل کرے عطا کر دے بے جنوں دل کرے عطا کر دے اللہ نے ہر بلندی دا مالک اپنے محبوب نو بنا کے بھیجیا فرمایا سونیا تیرا جنوں دل کرے بلند کر دے وہ نہ بلند کرتے آوے نا نوجوان اللہ نے رشاد فرمایا تبت یدا ابی لہب تب پروردگار نے فرمایا بولا با تیرے ہاتھ ٹوٹ جانا برباد ہو جائیں عرض کی دیا اللہ گورائی بڑھائے عرض کی دیا اللہ 8 کلو سونے دا مالک مکہ دا چودھری ہے عرض کی دیا اللہ قریش دا سردار ہے اللہ نے فرمایا سونا نہیں لگدا عرض کی دیا اللہ بجا کی ہے فرمایا نے میرے یار دا رنگ نہیں چڑھایا عرض کی دیا اللہ پھر سونا کون ہے فرمایا مکہ دے ایک اللہ جاتی مارے رنگ دا بھی گورا ہے ذات دا بھی چودھری ہے 8 کلو سونے دا مالک ہے اللہ نے فرمایا سونا نہیں لگدا فرمایا مکہ دے دوسرے محلے جاتی مارے رنگ دا بھی کالا ہے ذات دا بھی غلام ہے ٹوٹی ہوئی جتی پانا والا او دا لباس تار تار ہے حالت دل فگار ہے چہرے تے گردو گوار ہے آواز آئی ایدن علی پیار ہے کیونکہ ایدن نام پلا فرمایا سانو اکالا ہی سونا لگے دا کیونکہ رب دے محبوب دا یار ہے فرمایا ساڑھے محبوب نو اتنا پیار ہے پتہ لگیا میرا نبی نہ بلند کرے تے گوریاں تے چودھریاں نو بلند نہ کرے تے جے او دی مرضی ہے نہ بلند کرتے آوے تے بلال ورگے کالے نو اپنا بنا لے تے اوہی بلال نے پھر اذان او زمین تے دین دینے تے عرشاں والے بھی سن دینے تے فرشاں والے بھی سن دینے
کیونکہ بلندی مصطفیٰ کو لے جن نے بلندی لانی انہوں در مصطفیٰ تے جانا پوے گا انہوں حضور دی بارگاہ چ جھکنا پوے گا انہوں در مصطفیٰ تے مصطفیٰ دی گلی چ جانا پوے گا جن نے بلندیاں لانیاں نے کیونکہ بلندی اللہ نے دے ہی مصطفیٰ نو دیتی ہے میری ملت دے نوجوانوں حضور دا ذکر انہا بلندے نا حضور دے سونے ہیں نہیں ہیں پر جڑا حضور نال پیار کرے نا دنیا او دے نال بھی پیار کر دی ہے جڑا سرکار دا ذکر کرے رب انہوں ہی بلندیاں عطا کر دیں دے اے بیکھو نا علماء ممبر تے بیندے نے تے سارے لوگ انہوں دے ہاتھ بھی چوم دے پیار بھی کر دے محبتہ بھی کر دے اے تو سی پھلا دیا پتیاں اے ہار اے سارا دن تے رات استقبال اے کیوں نے اسی بھی تے تو آڑے ور گئی ہیں نا پر تو سی ساڑے نہ پیار کیوں کر دے وجہ کیے ذکر مصطفیٰ کر دینے سچی دس جڑا ذکر مصطفیٰ کرے ہو دے تے نہ پیار آؤں دا تے جڑے رب نو رب محبوب نو رب آکھے ورفانا لکا ذکرک سونے تیرے ذکر نو بلندیاں ہی عطا کر دیتی ہیں ایک دن نا اب میں تو ذکر سناوا کون کون نبی دا ذکر کر دے کدوں دا کر دے نبی کریم علیہ السلام ایک دن پہاڑاں دی سیر کر رہے حضرت عمر فاروق فرماتے ہیں میں نبی کریم دے نال سا ایک وڈیرا جا بابا آیا تے حضور نو کہندا السلام علیکم نبی پاک نے دے سلام دا جواب ہی نہیں دیتا ویکھے نہیں حضور دے ول اگنور کر دیتا نبی پاک نے حضرت عمر فاروق فرماتے ہیں کہ مینوں خیال آیا کہ نبی پاک دے سانو فرماتے ہیں سلام پھیلاؤ سلام پھیلاؤ وَإِذَا حُيِّيتُمْ بِتَحِيَّةٍ فَحَيُّوا بِأَحْسَنَ مِنْهَا أَوْ رُدُّوهَا اللہ فرماتا کو سلام کرے تو ادنا سونا جواب دیو یعنی کو السلام علیکم کبھے تو انہوں وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ کبھو یعنی بہتر جواب دیو نبی کریم علیہ السلام دے دو صحابہ مل دے سننا کہ ایک نے کہنا السلام علیکم دوسرے کہنا وعلیکم السلام دوبارہ ملاقات ہونی تھی جنہیں پہلے سلام آکھے سی انہیں چپ رہنا جنہیں صبح جواب دیتا سی انہیں کہنا السلام علیکم تے کہنا صبح سلام کیا ہون کیوں نہیں فرمایا تے کہنا صبح میں سلام کیسی میں نو 20 نیکیاں ملیاں تو ساں جواب دیتا تو انہوں 10 ملیاں ہون تسی سلام کرو تو انہوں 20 ملن تے میں نو 10 ملن 30 تو اڑیاں 30 میریاں وہ انج پیار کر دے سن دو صحابہ نے سلام لینا نا تے کٹھیاں چلنا جی میں کیمرہ نا ادھا سٹینڈ ہے اس تھے خود درخت ہونا نا درمیان ایک صحابی نے درخت دے ادھرو گزرنا تے ایک نے ادھرو گزرنا تے دوبارہ ملاقات ہونی تے پھر کہنا السلام علیکم اسی تے ہائے ہائے تے بائے بائے تے ٹاٹا نا پر صحابہ نہیں سن کر دے او کی کر دے سن السلام علیکم دن چ جتنی مرتبہ ملاقات ہونی اتنی مرتبہ کہنا السلام علیکم ایف جدو تسی بھی فون سن دے ہو نا ہیلو نہ کیا کرو السلام علیکم کیا کرو 10 نیکیاں کماؤ وعلیکم السلام کہہ کے تے السلام علیکم کہہ کے 20 نیکیاں کماؤ حضور حضرت سعد دے گھر گئے تو گھر دا کو کم پہ کر دے سن نبی پاک نے ویکھیا کم پہ کر دینے حضور دروازے کھلو کے فرمایا السلام علیکم انہاں سن لیا تے بڑے ہلکے جا کے وعلیکم السلام حضور نے دوبارہ فرمایا السلام علیکم سن نہ لیا پھر آکھیا وعلیکم السلام تیسری مرتبہ نبی کریم نے فرمایا السلام علیکم سن تیسری مرتبہ بھی لے آتے وعلیکم السلام ہلکا جا نبی پاک نے فرمایا توجہ نہیں کر رہے سنیا نہیں گیا حضور چلے گئے انہیں جدو ویکھیا حضور جا رہے ہیں دوڑ کے جا کے پچھو جفا مار لیا عرض کی تھی حضور کیوں جا رہے ہو فرمایا میں 3 مرتبہ سلام کیا تھی تو سا جواب نہیں دیتا میں جا رہا ہوں عرض کی تھی میں 3 باری سن کے جواب بھی دیتا ہے حضور نے فرمایا میں نہیں سنیا تھی نہ آستا جواب کیوں دیتا عرض کی تھی سونے تیرے سلام دا لطف یہ نہ ہوندا سی دل کردا سی سونا سلام کہیں میرا ماہی میں سلام کہی جاوے اے دیتے بحث کرا پھر وقت درکار ایک علیہ دنوان نبی پاک نے اس بابے دے سلام دا جواب نہ دیتا بڑا ضعیف جا بابا لاٹھی ٹیک دا رہا نبی پاک دے قریب آیا تو حضور نے فرمایا تو کون ہے انہیں آکھا جی میں شیطان دا پوترا ہوں نبی کریم علیہ السلام نے فرمایا تیری عمر کتنی ہے کہنے لگا عمر دا اندازہ اتھو لگا لو کہ جدو آدم علیہ السلام دنیا تے آئے سن نا آسمان تو جدو زمین تے اترے سن اس ویلے میں چھوٹا جا بچہ سا بیٹا چپ کر کے بیٹھو چھوٹا جا بچہ سا کہنے لگا جدو حضرت نوح علیہ السلام دا طوفان آیا نا اس ویلے میں پہاڑاں تے دوڑ دا ہوندا سا تے لوگاں دی چیزاں چوری کر کے کھاندا سا لوگ آپس تے لڑ دے سان تے میں ہسدا سا حضرت عمر فاروق فرماندے نے مینوں سمجھ آ گئی کہ اے بڑا پرانا پاپی ہے نبی پاک نے دے تا سلام دا جواب نہیں دیتا کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم نے کہنے لگا پر ناراض نہ ہوئو میں حضرت نوح علیہ السلام دے ہتھاں تے توبہ کی تھی سی تے حضرت موسیٰ علیہ السلام کو لو میں تورات بھی پڑھ دا رہا نبی پاک نے فرمایا میرے کل کدھر آئے ہیں لو بھائی مڈیر کوٹھے والے ہو اس جن نے جڑا جواب دیتا نا سنو تے حضور دا امتی ہوں تے ناز کرے ہو تے جے ناز آوے نا تے میرا پورا جملہ سن کے ہاتھ چوکے سبحان اللہ ضرور رکھیا جے پر جملہ پہلے سن لو کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا مینوں کیوں ملن آیا ہے وہ جنہوں نے عرض کی تھی کملی والیا میں آدم نو بھی ویکھیا
نوح علیہ السلام دا دور بھی میں ہڈایا ابراہیم خلیل اللہ نو آگے جی چھالا مار دیا بھی میں ویکھیا اسماعیل نو زباؤں دیا بھی میں ویکھیا عرض کردہ کملی والیا موسیٰ تے تورات اتر دیا بھی میں ویکھیا عیسیٰ نو مردے زندہ کر دیا بھی میں ویکھیا عرض کردہ کملی والیا عیسیٰ باندے تیری دید کرنے آیا آدم تو لے کے عیسیٰ تک نہ جس نبی نو ملیا ہر نبی نے منو یا کھیاسی کہ محمد نال ملاقات ہوئے تے میرا سلام کہہ جے تیری محمد نال ملاقات ہوئے جنہوں حضور دا امتی ہوتے نازے بولے سبحان اللہ پتہ لگیا سارے نبی میرے نبی دا ذکر کر دے گئے کہنے لگا آدم تو عیسیٰ تک ہر نبی میں نو آکھیا یہ تیری محمد نال ملاقات ہوئے تو میرا محمد نو سلام آکھیں سونے میں سارے نبیاں دا سلام لے کے آیا سارے نبی میرے نبی دا ذکر کر دے رہے پر وارا فانا اللہ کا ذکر رکھ ایڈا بلاندے میرے نبی دا ذکر کہ نبی بھی رب نبی دا ذکر کر دینے انج کہہ لما جگ بھی محمد دا ذکر کر دے تے رب بھی محمد دا ذکر کر دے اعلیٰ دردی زبان جا کھدی جو کھوانگا سب سے اولا ہمارا نبی یہ سب سے اولا ممبر صاحب کو لنگر شنگر ہے تو پھر کیوں نہیں بول دیتے تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو سبحان اللہ بندہ کو سبحان اللہ کوئی انہا للہ کوئی سبحان اللہ کوئی کچھ بندہ کہن جو گاتے ہو جاندہ ہے اے اس طرح ہاتھ کھڑے کرو اور رل کے نبی پاک دی نات پڑھی سارے کرو چھوٹے وڈے کھڑے بیٹھے سارے بھائی سارے جنہوں حضور دا امتی ہونتے نازے نا او یار اچھا نا دل کرے تے میں نے ایک باری سچی دسو حضور تے سجدے چ بھی رب حبلی امتی کہنتے تینوں منو یاد کرن تے تیرا نبی نو یاد کرن دل نہیں کرتا سبحان اللہ کھڑے کرو سارے ہاتھ کھڑے کرو تو سارے مل کے زور لگا کے پڑھئے سب سے اولا ہمارا نبی اور سب سے بالا ہمارا نبی سب سے اولا ہونا میں تو آدھی آواز سنی اچھا پڑھیا جے سب سے ہمارا نبی سب سے اولا ہمارا نبی اعلیٰ حضرت دا ترجمہ جو فرما دینے آپ فرما دینے ملک کونین میں انبیاء تاجدار اے ملک کونین میں انبیاء اے انبیاء تاجدار اور تاجداروں کا آقا ہمارا نبی تاجداروں کا آقا ہمارا نبی پاپا جی میں نے کہہ رہے شیر پڑھے آج ایسے بہر دے اندر موی پڑھ دے وہاں فضل رب العلا اور کیا چاہیے فضل رب العلا اور کیا چاہیے اور مل گئے مصطفیٰ اور کیا چاہیے جنہوں مل گئے نے وہ پڑے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے
مل گئے مصطفیٰ اور کیا چاہیے، اور دامن مصطفیٰ جن کے ہاتھوں میں ہے، بھئی دامن مصطفیٰ جن کے ہاتھوں میں ہے، ان کو روزے جزا اور کیا چاہیے، ان کو روزے جزا اور کیا چاہیے، فضل رب مولا اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ اور کیا چاہیے۔ اللہ فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، سبحان اللہ، فرمایا سونے آسان تیرے واسطے تیرے ذکر نو بلند کر دیتے، سبحان اللہ، انہا بلند رب نے کسی نو کیتا ہی نہیں، جنہ مصطفیٰ کریم نو کیتا تے انہا دے ذکر پاک نو کیتا، جگ بھی مصطفیٰ دا ذکر کر دائے تے رب بھی، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، رب بھی جگ بھی فرشتے بھی سارے او دا ہی ذکر کر دینے، سبحان اللہ، کیسیاں بلندیاں مصطفیٰ دے ذکر دیا۔ ایتے دنیا ہے نا، قیامت دے دن پتہ کی ہونا ہے، توجہ ہے جی، حضور دا ذکر قیامت نو کیویں ہونا ہے۔ حضرت انس آئے میرے نبی کو عرض کر لیں، یا رسول اللہ اتنا بڑا میدان محشر ہونا ہے تے میں تانوں کتھے ڈھونڈاں گا، مینوں کی پتہ چلے گا کہ تسی کتھے ہو، یا رسول اللہ میں کتھے آواں گا۔ اس سوال جڑے میرے تے تہاڈے ذہن چ 1500 سال بعد ہونے سن نا، صحابہ پہلے پوچھ لے، سبحان اللہ، ساڈے بھلے کر دیتے نا۔ عرض کی تھی یا رسول اللہ میں کتھے آواں، نبی پاک نے فرمایا جے مینوں ڈھونڈنا ہویا تے حوض کوثر تے آ جائیں، اتھے پیاسیاں نو بھر بھر کے پیالے پلاندا ہواں گا، جیڑا ایک گھونٹ مصطفیٰ دے ہتھوں پی لوے گا انہوں قیامت تو بعد کدے پیاس لگنی ہی نہیں۔ عرض کی تھی یا رسول اللہ جے اتھے بھی ملاقات نہ ہوئی تھی، حضور نے فرمایا پھر انج کری پل صراط ہوتے آ جائیں، اتھے ڈگ دے انہوں سہارا دے کے نا تے پار کراندا ہوں۔ سبحان اللہ، عرض کی تھی یا رسول اللہ جی اتھے بھی ملاقات نہ ہوئی تے پھر حضور نے فرمایا او میزان او ترکڑی تے آ جائیں جتھے عمل تولے جاندے ہون گے، جتھے میرے غلامہ دا نیکیاں دا پلڑا ذرا ہلکا ہو گیا نا، اتھے درود دیاں پرچیاں وچ رکھ کے تے او پارے کردا ہواں گا۔ پتہ لگ گیا منڈیر والے کوٹھے والے نبی پاک قیامت نو بھی ایک جگہ کھڑے نہیں ہونے۔ ادھروں آواز آنی ہے کملی والے میں ڈگ چلے آ جائے، سبحان اللہ، میرے آقا نے ادھر دوڑ کے جا کے انہوں سارا دن، ادھروں آواز ہونی ہے کملی والے میں پیاسا ہی مر چلے آجے، نبی پاک دوڑ کے انہوں حوض کوثر دا جام پلانا ہے، ادھروں آواز ہونی ہے کملی والے آؤ اب میریاں نیکیاں گھٹ گئیاں آجے، میرے نبی دوڑ کے جا کے ادھا پلڑا بھاری کر دینا ہے، مڈیر والے پتہ چل گیا ایتھے ہی ہر پاسے محمد محمد نہیں پہیوں دی، اتھے بھی ہر پاسے محمد محمد ہونے، اتھے بھی ہر پاسے میرے نبی دے نام دے چرچے ہونے۔ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، آدم علیہ السلام جدو دنیا تے آئے تھے اپنے بیٹے حضرت شیش نو بلایا، قریب آئے تھے، آپ فرما دے پتر جدو میں جنت چ گیا سا نا تے جنت مین گیٹ تے لکھا سی لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ تسی اپنے گاؤں دیا کوٹھیاں ویکھو نا جا کے، سار کوٹھی دے بار کسے دے کوٹھی دے بار لکھا ہوئے گا گھمن ہاؤس، جاٹا ہاؤس، بٹ ہاؤس، ملک ہاؤس، چودری ہاؤس، گجر ہاؤس، جو بھی اپنے نیم پلیٹ لگا دیں نا، او دی وجہ کی ہے اسی دسنا چاہنے ہیں کہ آئندہ نسلان تے گزرن والے نو پتہ لگے گھر کنے بنایا سی، ایدہ مالک کون ہے۔ رب نے بھی جنت بنا کے نا نیم پلیٹ محمد دے نا دی لگائی، یا لگ کیوں اللہ دسنا چاہندہ جنت چاہون والے نو پتہ لگے بنائی تے رب نے سی پر نام مصطفیٰ دے لا دیتی ہے۔ اتھے ان نہیں ہونا جڑا مصطفیٰ دا ہو کے آوے گا، اتھے اوہی آوے گا جڑا مصطفیٰ دا ہوئے گا۔ میں نو سچی دسو تسی اپنے گھر دشمن آؤں دے ہو، رب جنت محمد دے دشمن آؤں جان دے گا؟
اتنے تو انہیں ہی جانا نا جڑے محمد والے ہون گے رب نے نام پلیٹ نیم پلیٹ ہی حضور دے نام دی لگا دیتی تاکہ ان والے نو پتہ لگ جائے جنت بنائی تے خدا نے پر نام مصطفیٰ دے لگائیے ایسا اللہ نے ورفعنا لک ذکرک یار دے ذکر نو بلندیاں عطا کیتیاں آؤ نوجوانوں ہن میلاد شریف دی محفل ہے میں تانوں دساں حضور جدو دنیا تے آئے تے میرے نبی دے آمد تو پہلے بھی میرے نبی دے نام دے چرچے جدو حضور آئے ادو بھی حضور دے نام دے چرچے اے میں تے تسی دنیا تے آیا تے ساڈی امی نے ساڈا نام رکھیا نا آج تو 100 سال پہلے میرا یا توڑا نام ہے سی دنیا تے پتہ سی ایسا ہونا ہو سکتا ہے 100 سال بعد بھی نہ پتہ ایسی کدے آئے ہے نا اس گلی چ نہ جانے کتنے چلے گئے جنہ دے بارے توانوں بھی نہیں پتہ کون آیا سی کون چلا گیا اس قبرستان چ کون کون لیٹے ہے نہیں پتہ اسی دنیا تے آئے تے ساڈا نام ہویا اسی نہیں آئے تے لم یکن شیئا مذکورا اسی اس قابل بھی نہیں سا اس ویلے کہ ساڈا نام ہی لیا جائے جدو اسی نہیں آئے ساڈا نام بھی کوئی نہیں لیندا ساڈا ذکر ہی کوئی نہیں ایک ہی آمنہ دا لال ہے سبحان اللہ آدم تو لے کے عیسیٰ تائیں ہر نبی نے ذکر مصطفیٰ دے کی تھے تے حضور دی امی فرما دیا جے حضور میرے شکم چی نے تے میرے کنہ چوازاں پتہ کی ہوندیا سے نے اتھا تینو پتر دینا ہے تو دا نام محمد رکھیں سبحان اللہ آپ آواز دین والے نو فرما دیا بے آواز دین والے پتر آوے تے نا تے ماما رکھ دیا باپ رکھ دینے پہنا بھائی آنگ ساک داد کے رکھ دینے تے اتو آواز آن دیا آمینہ محبوبی ساڑھا ہے تے نامی اساں ہی رکھنا ہے سبحان اللہ یعنی میرے نبی دے آمد تو پہلے بھی تذکرے تے چرچے میرے مصطفیٰ دے ایسا اللہ نے ورفعنا لکا ذکرک یار دے سر دے اتے اللہ نے ایسا ورفعنا دا تاج پا کے بھیجیا ہر کوئی ذکر مصطفیٰ دا کر دے میرے نبی دے آمد تو پہلے بھی مصطفیٰ دے چرچے میں پڑھا قرآن کے میرے نبی دے آمد تو پہلے بھی مصطفیٰ دے سبحان چرچے اللہ اسے نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سبحان اللہ تھوڑا جا ہو رولا بولو بار آواز نہیں جانی چاہیے بارش ہوگی یہ بیلی سلے ہو گئے ہیں سبحان اللہ چلو بارہ کوئی نہیں عشق رسول دی گرمی پیدا کرو تو اچھا بولو سبحان اللہ اللہ نے ارشاد فرمایا الذین آتیناہم الکتاب یعرفونہ کما یعرفون ابناءہم وَإِنَّ فَرِيقًا مِّنْهُمْ لَيَكْتُمُونَ الْحَقَّ وَهُمْ يَعْلَمُونَ پروردگار نے فرمایا ایک کتاباں والے ایک انجیل تورات زبور والے اے یہودی تے عیسائی میرے نبی دے آمد پہلے میرے نبی نو انج پہچان دینے جی میں اپنے پترہ نو پہچان دینے نوجوانو لکھ انسان بیٹھائے ہوئے انسان اپنے پتر نو دوروں پہچان لیندہ ہے اللہ نے فرمایا یعرفونہو کما یعرفون ابناءہم اللہ نے فرمایا اے یہودی تے میں عیسائی میرے نبی نو انج پہچان دینے کہ میں اپنے پترہ نو پہچان دینے عرض کی دیا اللہ انہاں نو کہ میں کملی والے دا پتہ لگیا اللہ فرمایا اللہ دی یجدونہو مکتوباً عندہم فی التوراۃ والانجیل فرماندہ سونا جدو نہیں سی بھی آیا محمد دا ذکر کیتا تے انجیل اچ بھی اسے محمد دا ذکر کیتا پتہ چلے آسمانی کتابہ چ بھی محمد دا ذکر نبیاں تے لبا تے ذکر مصطفیٰ دا اور جنات چ نام مصطفیٰ دا حضور اجے آئے نہیں اے ہر پاسے چرچے مصطفیٰ دے ہو گئے مکہ بیچ مشہور ہو گیا کو محمد پیدا ہونا ہے تو نبی ہونا ہے کئیاں بیبیاں نے اپنے بچوں دا نام محمد رکھنا شروع کر دیتا کہ ہو رہے اے اوہی ہوئے سبحان اللہ یہودیاں نو بلانا اے دا نام محمد رکھ لئیے انہیں وے کے کہنا اے او نہیں اے بچہ او نہیں تے جدو آئے نا حضور تے اما علیمہ ایک دن حضور نے چا میلے تے لے کے گئیاں اقاز دا میلہ بڑا عرب دے اندر مشہور آج بھی وہ میلہ لگ دا اقاز دی منڈی تے اقاز دا میلہ سارے عرب لکھاں دی تعداد ہر سال اس میلے تے آندے سن اما علیمہ حضور نے میلہ وکھان لے گئیاں بچپنے چنگلی نہ لگا کے نا اتھے یہودی نجومی بیٹھے سن تسی میلے تے جاؤ تے اتھے نجومی بیٹھے ہوندے نے باہر آج بھی میلیاں تے اتھے بھی یہودیاں میلیاں تے نا نجومی بیٹھے ہوندے سن اما علیمہ قریب تو گزرنا تے یہودیاں کہنا یہ دا نام کی ہے اما علیمہ کہنا محمد تے انہاں کہنا تیرا کی لگ دے اما حلیمہ کہنا میرا بیٹا انہاں کہنا یہ دا باپ کتھے اما حلیمہ نے اپنے شوہر وال اشارہ کر کے کہنا اے باپ ہے انہاں کہنا پھر تو جھوٹ بول رہی ہیں اکھنا کیوں اکھنا یہ دا تے باپ زندہ ہی نہیں اما حلیمہ نے کہنا تو انہوں کی میں پتہ ہے انہاں کہنا ساڑیاں کتاباں چ لکھیا ہے
کہ جدو محمد نے دنیا تے انہوں دے باپ نے فوت ہو جانا تے انہوں بعد وچ دنیا تے انہوں نے یتیمی دی حالت وچ پیدا ہونا ہے. گرامی قدر حضرات اما حلیمہ فرما دی میں نے ادو ہی پتہ لگ گیا کہ آ جڑا میری گودی چ لال پیا کھیڑ دینا یہ کوئی عام بچہ نہیں. سبحان اللہ. اے رب دا نبی ہے, اے رب دا نبی ہے. پتہ لگیا یہودیاں دی کتاباں چ پہلے لکھیا سی جدو حضور پیدا ہوئے نا تے حضرت حسان بن ثابت فرماتے ہیں میں ادو مدینے چھوٹا جب بچہ سا تے آپ فرماتے ہیں میں یاد ہے کہ ایک یہودی اپنے مکان دی چھت تے کھلو کے اعلان کیتا مدینے. انہیں آکھیا او یہودیو او تہاڈا بیڑا غرق ہو گیا جے. انہیں پوچھا کیوں؟ انہیں آکھیا نبوت ابراہیم تو بعد تہاڈے چاہ رہی سی او تارا چڑھ گیا جے جڑا محمد دے پیدا ہون تے چڑھنا سی. سبحان اللہ. اے محمد پیدا ہو گئے جے, محمد پیدا ہو گئے جے, محمد پیدا ہو گئے جے. پتہ لگیا یہودیاں تے عیسائیاں نو پہلے ہی پتہ سی کملی والے آنا ہے. اللہ نے ان ہادیاں کتاباں میں نے نبی دا ذکر کر دیتا سی ورفعنا. سبحان اللہ. تسی بولے ہی نہیں سبحان اللہ. میں تو ایڈی بڑی گل سنا میرا دل کردا میں تانوں ایک چکر حضرت پیر باہو دا دربار کے اندر لگوا کے جاواں. تھوڑا ہور ہولا بولو نظر نہ لگ جے تانوں تے ہاتھ نہ چکے مت کدھر کوئی شہید نہ ہو جائے. عارفاں دے سلطان نے فرمایا بے بسم اللہ اسم اللہ دا اے بھی گہنا بھارا ہوں نال صفات اے سرور عالم چھوٹ سی عالم سارا ہوں حد بے حد درود نبی تے دے دائیں دے پسارا ہوں میں قربان تینا تھی باہو جنا ملیا نبی سہارا. نوجوانوں مڈیر والیو حدوں بے حد درود نبی تے جیندہ ایڈ پسارا ہو. اے سارا جڑا پسارا ہے نا اے مصطفیٰ واسطے, یہ ساری کائنات دا پسارا اے سارا کچھ ہے ہی مصطفیٰ واسطے. آؤ نبی پاک جدو امی جان دی گودے چاہے نا حضور دے دادا جان اس ویلے طواف کعبہ پہ کر دے سن. ایک چھوٹی جی بچی نو بلا کے نا تے نبی پاک دی دادی امی جان فرما دیا دوڑ کے جا تے انہاں دے دادا جی نو بلا کے لے آ. او درویش ہے میری گل سنو بھائی, او اپنے کام لگا تسی اپنے کام لگے رہو. سبحان اللہ. تسی تو سبحان اللہ آکھی جاؤ نا, میں تو نبی پاک دا ملا سنا رہا. حضور دا ذکر چھڑ کے جدو بندہ سجے کھبے ویکھ دے پھر مدینے آواز آندی ہے کوئی ہور سونا لب گئے جدے وال ویکھی جانا ہے. حضور دے ذکر وال توجہ رکھا کرو بس. نبی کریم علیہ السلام دے دادا جی دوڑ دے جلدی جلدی تیز قدم اٹھان دے کرے آئے. بچی نے جا کے دسیا بندہ اللہ نے بڑا سونا پتر عطا کیتا ہے. نبی کریم دے دادا جی آکے سیدہ آمینہ دے سر تے پیار کیتا. فرمایا آمینہ بیٹی لیا میرا پتر میری گودی چ دے دے. سیدہ آمینہ کملی والا دادے دی گودی چ رکھے آؤ. اکاں چ چھم چھمے اتھرو آ گئے. فرمایا آمینہ اللہ نے تینوں ایڈا سونا لا دیتا بیٹی رونی کیوں ہے؟ عرض کر دیا بابا آج عبداللہ دی یاد آئی ہے. آج میں نے عبداللہ دیا یاد آئیاں ٹر گئے نے اے دلدار دلا دے وطنوں چھکے مہارا اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جد یارا. عرض کی تھی بابا میں رونی ہوں میرا پتر جم دے یتیم ہوئے.
عرض کی دی بابا رونیاں ابو ابو کنو آکھیا کرے گا کدے سینے تے سویا کرے گا ایدیاں مٹھیاں گلاں کون سنے گا ایدی انگلی پھڑ کے کون ٹرے گا میں رونیاں کھلونے کون لے کے دے گا میں رونیاں سیراں کون کرائے گا پردے جے آباد آئی میں نہ رونا اے محبوب ساڈا ہے برفانا لکا ذکرک انہوں انہیں بلندیاں دے مانگے اے ابو ابو نہیں آکھے گا اے آہد آہد آکھے گا اے دا سینے تے سونو جی کرے گا اپنے کعبے دی حتیم جو سلا دے مانگا اے دا مٹھیاں گلانو جی کرے گا پتھران دو کلمیں پڑھا دے مانگا اے دا انگلی پھڑ کے ٹرنو جی کرے گا اے دی انگلی دے اشارے دے درختانو ٹور دے مانگا اے دا کھیڈانو جی کرے گا جانا کھڑونا بنا دے مانگا اے دا سیرنو جی کرے گا میں عرشہ سے بلا لما ماشاءاللہ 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 گرامی قدر حضرات اللہ نے بیخ اپنے محبوب نو کیسیاں بلندیاں عطا فرمایا ایسی بلندی اللہ فرمایا آمینہ ایک عام یتیمہ ورگا تے نہیں نا اتے در یتیم ایک ساری کائنات دے یتیم ست یتیم دے دروازے تے آکے پلیا کرنگے اے در یتیم ہے صرف یتیم نہیں ہے در یتیم ہے آو آخری گل کریے تے پھر باقی انشاءاللہ پھر کا دے آئے تے کرانگے اما حلیمہ جدو حضور نو لے کے گئی ہیں نا اما حلیمہ جدو سرکار نو لے گئی ہیں تے اما حلیمہ فرما دیا کہ میرے کل 7 بکریاں سانتے دودھ ایک نہیں سے دین دی حضور آئے تے 700 بکریاں ہو گئی ہیں کنیاں پہلے ایک دودھ نہیں دین دی ہون ایک ہی انہ دے چھڑ دیئے کہ برتن ختم ہو جاندے تے بکری چو دودھ نہیں مکدا ایک دن ساری محلے دی عورتاں کٹھیاں ہو کہ ماں حلیمہ نو آکے کہندیا نہیں حلیمہ اے ساڑے پنڈ ایک کوئی پانی دا کنواں ہے تے اسی کپڑے دھون جانیاں بچے کپڑے تے پیشاب کر دیندے نے پوتڑے کپڑے بستر خراب ہوندے نے اسی کٹھیاں ہو کے کپڑے دھون جانیاں نالے کنویں تے بیٹھ کے دکھا سکھندیاں کر لینیاں نالے کپڑے دھول لینیاں تے تو کدے نہیں آئی اما حلیمہ فرما دیا مینوں کدے لوڑ ہی نہیں پئی مینوں کدے لوڑ ہی نہیں پئی یہ کہنے لگی نہیں حلیمہ تیرا بھی مکی ساڑھے بھی مکی تیرا بھی عربی ساڑھے بھی عربی نے اما حلیمہ فرما دیا نہیں تو آڑے بھی مکی میرا بھی مکی تو آڑے بھی عربی میرا بھی عربی ہے پر تو آڑے میرے ورگے نہیں میرا تو آڑیاں ورگا نہیں کہنے لگی حلیمہ فرق کی ہے فرما دیا تو آڑے پاک کپڑے پلید کر دیں دینے میرا محمد پلیتا نوی پاک کر دیں دا فرما دیا میرا محمد پلیتا نو پاک کر دیں دے اما حلیمہ فرما دیا ایک دن میں حضور نو گوچ لے کے بیٹھی تے سامنے 14ویں رات چن پہ چمکے تے کدے میں چن وال ویکھاں تے کدے میں چن وال ویکھاں کدے او سے چن وال تے کدے اسے چن وال ویکھاں ان بٹیر کوٹے والے میں کیڑا رنگ دیواں چکیا حلیمہ جدوں شاہ ابرار نو او کدے ویکھے چن والے کدے ویکھے سرکار نو اما حلیمہ بیٹھیاں تے بکریاں چر کے 700 بکریاں اما حلیمہ وال ویکھنا تے آن گوان دیاں عورتاں بھی اپنے بچوں نو مار دیاں سن تے انہاں کہنا تسی بھی بکریاں اتھے چارو جتھے حلیمہ دیاں چر تھیاں انہاں دی ایک بکری تو انیاں ہو گئیاں 700 ہو گئیاں تو انہاں دے گھر انہاں دو ساڑھے کوئی بھی نہ ہو تے بچے کہندے سن اتھے ہی چارنے پر اما فرق ہے بے تیریاں بکریاں میں چارنا حلیمہ دیاں بکریاں محمد چاردا ہے
کونین دے والی صلی اللہ علیہ وسلم نو گوچ لے کے اما بیٹھیاں تے بکریاں چرکے آئیاں. ایک بکری اما حلیمہ ویکھی بڑی سونی خوبصورت سفید رنگ دی, اودے چ کالا وال ہی کوئی نہیں, بڑی نازک دی خوبصورت جی بکری. اما حلیمہ سارے بچے کٹھے کر لے. شیمہ بڑی باجی حضور دی نا, اصل نام سی خضافہ بنت حارث. اما حلیمہ پیار نہ شیمہ کہندیاں سی. شیمہ نو بلا لیا. اے شیمہ او باجی میرے نبی دی کہ حضور نے دوپہر ویلے کدے سوتیا ہونا تے انہیں اچھی اچھی بولنا. اما حلیمہ ڈانٹ کے کہنا ہولی بول, تیرا ویر محمد سنتا ہے. تو انہیں کہنا اے دلی تے اچھا بول رہی ہیں, اے سو گیا میرا دل ہی نہیں پہ لگتا, اٹھے میں لوریاں دین کے. بڑا پیار سی اما حضرت شیمہ دا تے حضور دا. اے پھر کدے آئے تے انشاءاللہ سناواں گا کہ حضور اپنی باجی نہ کنا پیانا نہ کنا پیار کر دے سن. چھوٹی بیٹی نو بلا انیسہ, وہ بھی آ گئی. عبداللہ نو بلایا چھوٹا بیٹا حضور دا ہم عمر سی, انہوں بلا سارے بچوں اپنے حارث شوہر نو بلا لیا. یہ حارث اما حلیمہ دے جڑے شوہر سن نا, یہ ایک بار حضور نو ملن آئے جدو حضور نے اعلان نبوت کیتا تے واپس ٹرے تے لوگا پوچھا محمد نو مل کے چلے ہیں تے محمد تینوں کیسے لگے؟ فرماندے نے ایڈی چنگی